معتصم الہی کو وہ مائک پر تشریف لائے اور نظم پیش فرمائے بھائی محمد معتصم الہی کر دے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پہلے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کروں گا جو بابا جی سمسام رحمۃ اللہ تعالی علیہ کے لکھے ہوئے چند اشعار ہیں، ان کو پیش کرنا چاہتا ہوں، توجہ سے سماعت فرمائیں۔ سوہنا نبی دا چہرہ، سوہنا نبی دا چہرہ، جود مید چن وانگو، کالیاں زلفاں لٹکن، کالیاں زلفاں لٹکن، ریشمی کمند وانگو، موسی مٹھاس والا، آسیاں دیاس والا، موسی مٹھاس والا، آسیاں دیاس والا، حسن دی پیاس والا، حسن دی پیاس والا، شربت سی کھنڈ وانگو، سوہنا نبی دا چہرہ، سوہنا وہ پیارا چہرہ، سوہنا مکی دا چہرہ، سوہنا مدنی دا چہرہ، چودویں دے چن وانگو، کالیاں زلفاں لٹکن، ریشمی کمند وانگو، نک تلوار سوہنا، نک تلوار سوہنا، رخسار گلنار سوہنا، موتیے دی طاقت کیے، موتیے دی طاقت کیے، چمکے جو دند وانگو، سوہنا نبی دا چہرہ، سوہنا وہ پیارا چہرہ، سوہنا وہ پیارا چہرہ، چودویں دے چند وانگو، لباں کٹائیاں ہویاں، نال ملائیاں ہویاں، لمبی تے بھاری داڑھی، لمبی تے پیاری داڑھی، دادے پابند وانگو، سوہنا نبی دا چہرہ، سوہنا مکی دا چہرہ، سوہنا مدنی دا چہرہ، چودویں دے چن وانگو، کالیاں زلفاں لٹکن، ریشمی کمند وانگو، آنو تے شانو سوہنا، سارے جہانو سوہنا، آنو تے شانو سونا، سارے جہانو سونا، آنو تے شانو سونا، سارے جہانو سونا، کسی نے ورفا نہ پایا، رتبہ بلند وانگو، سوہنا نبی دا چہرہ، سوہنا وہ پیارا چہرہ، سوہنا وہ مکی دا چہرہ، چودویں دے چند وانگو، حسبوں تے نسبوں سوہنا، وسبوں تے کسبوں سوہنا، حسبوں تے نسبوں سوہنا، وسبوں تے کسبوں سوہنا، تائیوں تے منظور لبے، تائیوں سمسام لبے، تائیوں تے معتصم لبے، چیز پسند وانگو، سوہنا نبی دا چہرہ، سوہنا وہ پیارا چہرہ، سوہنا مکی دا چہرہ، سوہنا مدنی دا چہرہ، چودویں دے چن وانگو،
کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو سوہنا نبی دا چہرہ سوہنا ہو پیارا چہرہ چودھویں دے چند وانگو شان حسن و حسین پر چند اشعار پڑھنا چاہتا ہوں جو لوگ ارد گرد پھر رہے ہیں ان سے گزارش ہے کہ یہاں پنڈال میں تشریف لے آئے یہاں سامنے بیٹھے آ کر سائیں دے نواسیاں لکھا سلام لکھا عالی مقام لکھا سائیں دے نواسیاں لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا بچڑا کرار داتے جایا بطول دائے نانے دے نقشے والا جانی رسول دائے خود ہی نبی نے جس دا رکھیا ہوں نام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیاں لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا اے توی لوری دے وے جولا جولا وے زہرا دودھ دی جنانو دودھ پیلاوے جنانو وضو کر کے ہو زہرا کٹا شہزادیانو کھیٹا شہزادیانو ماں جلاوے زہرا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا عالی مقام لکھا حسن و حسین ابو بکر عمر نو پیارے حسن و حسین ابو بکر عمر نو پیارے سارے صحابہ کو لے وظیفے بارے سارے صحابہ کو لے وظیفے بارے کیتے قبول ہنس کے کیتے قبول ہنس کے تحفے کیتے قبول ہنس کے تحفے تمام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیاں لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا حسن و حسین خالو عثمان لاشا ڈاڈا اندہ شہید کی میں پکھا تے پیاسا ڈاڈا دعا نے دتا پیرا دہنا نے دتا پیرا 40 ایام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیاں لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیاں لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا